پر اج دے موقع تے موضوع دی مناسبت نال جڑی آیت تک لکھنا پیا بڑی عجیب آیت ہے. سیالے والے پڑھی نہیں پڑھیے تو سمجھی نہیں, بڑی عجیب بات ہے. پڑھوں چا بولتا اللہ پیا فرمائے دے لا تجد قوم یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءہم او ابناءہم او اخوانہم او عشیرتہم. اے نبی دے صحابہ اللہ فرمائے لوگو میرے نال اتنی محبت کریں نل, اتنی محبت کریں نل, جرا میرے نال محبت کریں دے انہاں نال بھی محبت کریں نل. اور جرا بندہ توجہ جرا بندہ میرے نبی نال مخالفت کریں دے, جرا بندہ میرے نبی دی دشمنی کریں دے, جرا بندہ میرا طریقہ راستہ چھوڑ دے دے, اے نبی دے صحابہ انہیں نال بھی محبت نہیں کریں دے جرے میرے نبی دے دشمن ہیں. نبی دے دوست انہیں دے دوست ہیں, نبی دے دشمن انہیں دے دشمن. یہ غیر لوگ نال محبت نہیں کریں دے, کافر نال محبت نہیں کریں دے, مشرک نال محبت نہیں کریں دے, یہود و نصارہ نال محبت نہیں کریں دے, غیر نال محبت نہیں کریں دے. جڑے لوگ میرے نبی دے دشمن ہیں, جڑے لوگ قرآن دے دشمن ہیں, جڑے لوگ میری توحید دے دشمن ہیں, جڑے میرے پیغمبر دی نبوت دے رسالت دے ختم نبوت دے دشمن ہیں, اے انہیں نال دوستی نہیں رکھیں دے. یا اللہ انہیں دا ایمان اتنا تکڑا کیویں تھی گئے, انہیں دے ایمان اتنی قوت کیویں پیدا. توجہ اللہ پاک فرمائے لوگوں میں گواہی دینا اولئک کتب فی قلوبہم الایمان, میں گواہی دینا میں خدا نے صحابہ دے دل وچ ایمان آپ لکھ دیتے. اگلا جملہ یہ کرے اونچا ہے, سمجھ آتی بیٹھی ماشاءاللہ یہ نہیں سمجھ آئی؟ توجہ کر توجہ. صحابہ دی شان تے یہ آیت بڑی عجیب ہے, 28 بار کھڑی گرون کے پڑھی. اللہ کیا گواہی پہلے نہ اولئک کتب فی قلوبہم الایمان, میں خدا نے انہیں دے دلیں دے اندر ایمان کو تحریر کر دیتا, ایمان کو لکھ دیتا. وَأَيَّدَهُمْ بِرُوحٍ مِّنْهُ, میں خدا نے توجہ میں خدا نے صحابہ دی تائید واسطے آسمان تو جبرائیل بھیجے.